آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ جو کہتے ہیں حضور کے میلاد کی بات نہیں کرتے، آج ان کو بتا دیں۔ آئیے دیکھیے حضور کی آمد، میرے حضور کی آمد ہوئی، کیسے منظر، کیسے نظارے، میرے رب نے کتنی خوبصورتی بخشی اس کائنات کو، تو اسی سلسلے سے بات کرتے ہیں۔ سبحان اللہ کی کنجوسی نہیں ہونی چاہیے کہ جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ اگلا جملہ مکے تے والا پتہ لگے، میرے حضور دے عاشق بیٹھن، ہاتھ اٹھا کے کہنا سبحان اللہ کہ جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ پیاں دھماں حضور دیاں ہر جا حضور ہی حضور ہو گیا۔ ہے جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ میرے حضور دے آمن تو پہلے کائنات دے اندر کیا کہ ہن کفر دے وچ سب مست کفارن، کفر دے وچ سب مست کفارن، ظلم دے بادل چار چدھارن، ظلم دے بادل چار چدھار۔ انہاں بادلانوں آ کے ہٹایا، اندھیرا سارا دور ہو گیا۔ انہاں بادلانوں آ کے ہٹایا، اندھیرا سارا دور ہو گیا۔ جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ پیاں دھماں حضور دیاں ہر جا حضور ہی حضور ہو گیا۔ اور ٹوٹ شین شاہ دا زور گیا، ٹوٹ شین شاہ دا زور گیا، ہو دھرتی عرب تے شور گیا، ہو دھرتی عرب تے شور گیا۔ کیوں شور ہویا کہ اج فخر دو عالم دا لوگو زمانے تے ظہور ہو گیا۔ فخر دو عالم دا لوگو زمانے تے ظہور ہو گیا۔ جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا۔ اور دوستو میرے حضور آئے تو کیا ہوا، میرے حضور کے آنے کا مقصد کیا تھا اور پھر کیسے پورا ہوا کہ بھولے بھٹکیاں نو سمجھایا ہی، بھولے بھٹکیاں نو سمجھایا ہی، آہی کے دے در تے جھکایا ہے، آہی کے دے در تے جھکایا ہے، آہی کے دے در تے جھکایا ہے۔ کیویں جھکایا بلکہ میں دیوانے آئے کہ ایسا جام توحید دا پلایا جو دل مسرور ہو گیا۔ میرے دوستو ایسا جام توحید دا پلایا جو دل مسرور ہو گیا۔ دل کیوں مسرور ہویا کہ جدوں شمع رسالت ظاہر تھی، جدوں شمع رسالت ظاہر تھی، پروانیاں دی مجہل چل گئی۔ میرے صحابہ دے دیوانے ہاتھ اٹھا کے بولیں سبحان اللہ۔ ہے جدوں شمع رسالت ظاہر تھی، پروانیاں دی مچھل چل گئی، او پروانیاں دی مچھل چل گئی۔ کیوں ہلچل مچی کہ جائیں ایک واری ڈٹا سیدہ چہرہ، دیوانہ او ضرور ہو گیا۔ دیوانہ بولے سبحان اللہ۔ دوستو صحابہ کیوں نہ دیوانے ہو میرے حضور دے، گل تے اصل اے ہے کہ جندہ چہرہ
شمس زہا ہووے او دے حسن جمال دے کیا کہنے جدی زلف سیاہ واللیل ہووے جدی زلف سیاہ واللیل ہووے او دے ہر ہر وال دے کیا کہنے اور جندہ صفت جیلانی اب کردہ اس صاحب کمال دے کیا کہنے او دے باقی یارتا اپنی جا ایک یار بلال دے کیا کہنے اور کئی پیش کتے ان گھر دے گھر کئی پیش کتے ان گھر دے گھر کئی طائف دے وچ مار پتھر کئی طائف دے وچ مار پتھر اتھو فیض پا گئے حبشہ دے کالے تے چچا مغرور ہو گیا دوستو یہ سارا گلہ نصیبہ دیاں اتھو فیض پا گئے حبشہ تے کالے تے چچا مغرور ہو گیا جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا پیاں دھما حضور دیاں ہر جا حضور ہی حضور ہو گیا اور ہی یاد منو اوقات میری سیدے گل نال بن گئی بات میری میں کیا ہوں میں کیا تھا مجھے سب معلوم لیکن میرے آقا میری بات بن گئی ہے تیری بات کرتے کرتے یاد منو اوقات میری سید گل نال بن گئی بات میری سید گل نال بن گئی بات میری کیویں گل بنی کہ کیتی شاہ دو جہاں دی نعت خوانی جیلانی مشہور ہو گیا میری کوئی اوقات نہیں کیتی شاہ دو جہاں دی نعت خوانی جیلانی مشہور ہو گیا جدوں آقا میرا دنیا تے آیا تے جگ نور و نور ہو گیا پیاں دھما حضور دیاں ہر جا حضور ہی حضور ہو گیا